باقی وی انٹرنیشنل سطح تے جنے وی ساڈے پاکستان نال محبت کرن والے لوک نیں، اوہ کدی وی افغانیاں دے افغان شہر دا ویزا نہ لوو، کیونکہ ساڈے بہت وڈے دشمن بن چکے نیں۔ تو السلام علیکم سجنو، بیلیو تے مترو، تہاڈا کی حال چال اے؟ امید اے سارے ٹھیک ٹھاک ہون گے ماشاءاللہ نال تے ودھیا ہون گے لہندے تے چڑھدے پنجاب دے وچ ماشاءاللہ۔ تے اوہدے نال نال تہاڈے روزے جیہڑے آ اوہ وی بہترین جا رہے ہون گے الحمدللہ۔ پاکستان سمیت پوری دنیا دے اتے جتھے وی ساڈے بھین بھائی رہندے پئے نیں، ساڈی امت مسلمہ دے جیہڑے لوک رہندے پئے نیں، تے اوہ ماشاءاللہ اوہناں سب دے روزے اچھے جا رہے ہون گے۔ تے جناب اعلیٰ، جیویں کہ تہانوں پتہ ہیگا کہ اسی ولاگ بناندے آں، ٹریولنگ ولاگ وی، ولیج ولاگ وی، تے ارادہ نیت کیتی سی کہ اسی مطلب اس ایریا توں باہر جا کے وی اسی کچھ ولاگ بناواں گے، کچھ انٹرنیشنل ولاگ جیہڑے اوہناں دی وی اسی ترتیب دیواں گے انشاءاللہ۔ روزے وی نہیں سی، روزیاں دے وچ اسی کہیا کچھ ٹریولنگ اسی رحیم یار خان دے جیہڑے اوہ علاقے جیہڑے کہ تسی نہیں دیکھے ہیوے، جیویں کہ کچے دا علاقہ راجن پور دا، جتھے لوک جاندے ہوئے ڈردے نیں، خوف زدہ ہوندے نیں، کچے دے لوک کیہو جیہے نیں، اوہ دکھاواں گے۔ کچھ رحیم یار خان، خان پور، لیاقت پور، بہاول پور، ایتھے دی ولاگنگ جیہڑی اے نا، اوہ اسی شروع کرنی ہیگی آ۔ تے اوہدے نال نال جیہڑا اسی انٹرنیشنل جیہڑے ٹور نیں، اوہ وی کرنے ہیگے آ۔ تے میں سب توں پہلے اپنے تمام یوٹیوبر جتھے جتھے وی ہے نیں، سپیشلی ساڈے پاکستان دے جنے وی یوٹیوبر نیں، اوہناں نوں کائنڈلی ریکویسٹ کردا کہ اوہ بھل کے وی ہن جیہڑا نا افغانستان دا ویزا جیہڑا نہ لین، کیونکہ ساڈے بہت سارے یوٹیوبر جیہڑے نا اج توں چند اک مہینے پہلے افغانستان جاندے سی، اوتھے دے ثقافت کلچر دکھاندے سیگے، تے اوتھے بالکل نہ جانا، سب توں پہلی ایہہ گل۔ دوسرے اوہ لوک ساڈے اینے دشمن ہو چکے نیں کہ جیویں انڈیا ساڈا دشمن اے تے اودھروں افغانستان والے، تہانوں پتہ رات گئے وی کچھ اوہناں نے حملے دھماکے کیتے نیں۔ تے اسی اوہناں نوں اینی پیار محبت نال پالیا۔ بہت سارے افغانی جیہڑے آ نا، اوہنوں کی کہندے، ساڈے پاکستان دے وچ بہت سال رہے نیں، بہت زیادہ کمائی کیتی۔ جیویں نہیں اوہ بچے نوں شروع توں ددھ پلا کے تے وڈا کریدا وا، تے ایویں اسی اوہناں نوں سمجھ لو کہ پاکستان بلا کے اوہناں دی خدمت وی کیتی، اوہناں نوں جگہ وی دتی، اوہناں نوں سارا کچھ دتا، لیکن ایہہ سارے حرام خور نکلے نیں خدا دی قسمے۔ تے ہن ساڈے ہی دشمن بنے پئے نیں۔ آستین دے، کہندے نا سپ جیہڑا نا، اوہنوں کی کہندے، آستین دا جیہڑا ہوندا نا بڑا خطرناک، ایہہ ساڈے واسطے ہن آستین دے سپ بنے پئے نیں۔ رات گئے وی بہاولپور کالج دے وچوں کچھ افغانی میڈیکل دے سٹوڈنٹ جیہڑے کہ پاکستان دے خلاف پوسٹراں لگا رہے سیگے تے اپنے ملک نال پیار و محبت جیہڑا جگا رہے سیگے، تے اس وجہ توں وی کچھ لوک پکڑے گئے۔ تے میں وی کوشش کیتی سیگی اج توں 2 مہینے پہلے کہ میں افغانستان دا ویزا لواں، اوتھے the culture ثقافت دکھاواں۔ اس ٹائم شاید اینے ایہناں دا جیہڑا کہندے نا اک اندر دی گل، اندرلی چیز یا اندر دا ایہناں دا جیہڑا سیگا پاکستان دے خلاف بغض دا نہیں سی پتہ، ورنہ مینوں کی ضرورت اے ایہناں دے ملک نوں جا کے دکھان دی تے ایہناں دے ملک تے جا کے تعریف کرن دی۔ جیہڑا ساڈا دشمن آ، صحیح اے، جیہڑا ساڈے اس خطے دا دشمن آ، جیہڑی ساڈے ایتھے پاک سرزمین دا دشمن آ، ٹھیک اے، اوہ ساڈا سب توں وڈا دشمن ہیگا، ٹھیک اے۔ تے اس ٹائم جیہڑے اوہ حملے کردے پئے نیں نا انڈیا دے کہن دے یا کسے ہور دے کہن دے، تے ساڈے نوجوان ایدھر بارڈراں تے تکڑے کھڑے نیں۔ ساڈے ایدھر میلی اکھ نال وی دیکھیا تے تہاڈی اکھ جیہڑی نا کڈھ دیا کراں گے۔ ہن بہت سارے اوتھوں جیہڑے ایہناں دے افغان دہشت گرد نیں، نال میں ویڈیو وی اوہ اٹیچ کروں گا، اوہ ساڈی سرحداں دے قریب جا کے حملہ آور ہوندے پئے نیں۔ دادو خیل والے پاسے وی رات ایہناں نے حملہ کیتا اے، ساڈے پولیس دے نوجوان شہید ہوئے نیں۔ تے اس ساریاں گلاں کرن دا مقصد اے کہ کوئی یوٹیوبر وی جیہڑا نا، میری تہاڈے کول ریکویسٹ اے، پاکستانی سپیشلی یوٹیوبر، ایہناں دے ملک دا ویزا نہ لو۔ باقی وی انٹرنیشنل سطح تے جنے وی ساڈے پاکستان نال محبت کرن والے لوک نیں، اوہ کدی وی افغانیاں دے افغان شہر دا ویزا نہ لوو، کیونکہ ساڈے بہت وڈے دشمن بن چکے نیں۔ تو باقی وی انٹرنیشنل سطح تے جنے وی ساڈے پاکستان نال محبت کرن والے لوک نیں، اوہ کدی وی افغانیاں دے افغان شہر دا ویزا نہ لوو، کیونکہ ساڈے بہت وڈے دشمن بن چکے نیں۔ تو سو کائنڈلی تہانوں ریکویسٹ اے کہ افغانستان دا ویزا نہیں لینا۔ خدا نہ خواستہ اگر ساڈے پچھلے دناں چ اک دوست گیا سی یوٹیوبر، اوہنے ویزا نوں مل گیا، چلا گیا، لیکن اوہدا جا کے اوتھے حال کیتا، جدوں اوہنوں پچھیا نا کتھوں آیا، پاکستان توں، تے اوہ ایڈے غصے سیگے، اوہناں دا وس نہیں سی چلدا کہ ایہنوں ایتھے موقع تے جیہڑا نا مار دتا جائے۔ لیکن جو مختلف ایریا جا کے اوہنے اپنی چیزاں دکھاؤن دی وی کوشش کیتی، اوہدا کیمرہ کھوہ لیندے سی، بدتمیزی کردے سیگے تے کہندے ہوندے سی کہ I love India۔ او انڈیا تے مادر چودو، اوتھے جاؤ نا، فیر اوتھے جا کے انڈیا نال پیار کرو، تہانوں لگے گا پتہ انشاءاللہ اک نہ اک دن۔ تسی حرام خور نکلے او، نمک حرام نکلے آ، تہانوں لگ جائے گا انشاءاللہ بہت جلدی پتہ۔ سو میری اس ویڈیو وچ ایہی ریکویسٹ ہے، ساریاں نوں بینتی ایہی ہیگی ہے کہ بھرپور ریکویسٹ ہے کہ جنے وی ساڈے پاکستان نال پیار کرن والے ملک نیں نا، اوہ اوتھے دے یوٹیوبر، انٹرنیشنل سطح دے وی یوٹیوبر کدی وی افغانستان دا ویزا نہیں لینا ہیگا۔ اسی ایہناں لوکاں نوں اینا سٹرانگ کیتا، جدوں پاکستان ایہہ آئے، ایہناں نوں اسی شیلٹر دتے، ایہناں نوں گھر بنا کے دتے، ایہناں نوں رہن واسطے جگہ دتی، ایہناں دے بچیاں دا علاج معالجہ، ایہناں نوں فری تعلیم، فری کھان پین، فری سارا کچھ کیتا۔ تے ایہی ساڈے واسطے آستین دے سپ جیہڑا بن گئے ہیگے۔ اینا ایہناں دے دلاں چ بغض سیگا تے ایہناں نوں ایتھے کلے کلے نوں ایتھے لمبے پا کے ایہناں نوں پھڑکا دینا چاہیدا سی۔ یقین کرو، جیہڑا ایہہ ساڈے نال جا کے ہن اوہ ساڈے واسطے بغض رکھدے پئے نیں، تے اللہ ایہناں نوں ضرور پچھے گا ظالماں نوں۔ تے انشاءاللہ پاکستان زندہ باد، پاک فوج زندہ باد، ہمیشہ سلامت رہے گا، قائم و دائم رہے گا۔ انڈیا نے ساڈے خلاف بڑیاں پلاننگاں کیتیاں تے اوہ ناکام ہوئے۔ اوہناں نے جنگ وی کر کے دیکھ لئی تے اوہ ہن افغانستان نوں اسلحہ پرووائیڈ کر کے، اوہناں دے بندے تیار کر کے ساڈے ول بھیجدے نیں تے دھماکے کرواندے نیں۔ تے انشاءاللہ، انشاءاللہ تسی افغانستان والے سن لو، تسی چنگی طرح نیست و نابود ہون گے انشاءاللہ۔ اور تہاڈے جیہڑے وی ایتھے کرندے، بشندے، درندے لوک جیہڑے پاکستان موجود ہون گے، انشاءاللہ ساڈی پاکستانی قوم اس حوالے نال منظم آ کہ دشمناں دے خلاف جدوں اکٹھی ہوندی آ نا، تے فیر اوہناں نوں دس دیندی ہیگی آ۔ تے میں ساریاں گلاں اک یوٹیوبر ہون دے ناطے وی، اک محب وطن ہون دے ناطے وی، اک پاکستانی قوم دا بچہ جوان ہون دے ناطے وی ایہہ تہاڈے نال شیئر کیتیاں ہیگا۔ تے دوسرا، اس ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کرنا تاکہ ساڈی ایہہ ویڈیو تمام یوٹیوبراں تک، تمام ٹک ٹاکراں تک تے تمام لوکاں تک پہنچ سکے۔ سانوں اپنے اس خطے نال، سانوں اس مٹی نال، سانوں پاک فوج نال، سانوں ایتھے دی عوام نال پیار محبت ہیگی آ۔ سو اسی کدی وی انشاءاللہ جیہڑا نا افغانستان دا ویزا کسے صورت نہیں لواں گے۔ پاکستان زندہ باد۔